نبی کنے نے 1,24,000 کمو پیش انبیاء. پھر میرا رسول آ جائے اللہ جی تسی دس دیو کی کرنا ہے. فرمایا میرے نبی دے آن تو بعد تسا اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے, کتاباں دیاں مہراں نہیں چلانیاں, اپنے صحیفے نہیں چلانے. ذرا غور کرو, اپنی تورات انجیل زبور نہیں چلانی, اپنے صحیفے بند, کتاباں بند, اپنیاں نبوتاں بھی بند, خطابتاں بھی بند, امامتاں بھی بند, سارا کچھ چھڈ کے تسا آمینہ دے لال محمد دا تابعدار بن جانے. ذرا غور کی یہ ویلا تو میں نننا عربی گرامر دی روح نا نون سکیلا دا اللہ پار پا کے نا وزن پا کے گل کر رہے نبیہ پودے آن تو بعد تسا اپنیاں نبوتاں, کتاباں, امامتاں, خطابتاں, صحیفے, شریعتاں تمام بند, سارا کچھ چھڑ دینا ہے تے آمینہ دے لال محمد دا تابعدار بن جانا. ہوں اگے دوجا ترجمہ سنو لَتُؤْمِنُنَّ دا کی لَتُؤْمِنُنَّ بِی. اے میرے نبیو کائنات تھوڑا کلمہ پڑھے, تسا سارے نے مل کے میرے محبوب دا کلمہ پڑھنا ہے. یہ دوجا ترجمہ ہے. اگے تیسرا ترجمہ بھی سن لو لَتُؤْمِنُنَّ بِهِ. اے میرے نبیو تسی دنیا دے امام بن کے جا رہے ہو تے جیڑا آ رہا ہے وہ تھوڑے ساریاں دا امام بن کے آ رہا ہے. تسی او دے مقتدی ہو, جتھے او حاضر ناظر زندہ ہوئے گا تسا مسلے تے کھلونا نہیں. بول چلو تو ہی تے بولو نہیں, کیونکہ آپ دی ذات بھی آخری ہے تے آپ دی بات بھی آخری. نبی دی ذات تو بعد کسے دی ذات نہیں چل سکتی تے میرے نبی دی بات تو بعد کسے دی بات بھی نہیں چل سکتی. ہن نبی علیہ السلام انبیاء نو ایک کہہ دیتا ہے. ہن توجہ میرے ول کرے آجے, ہن کسے دی نبوت تے شریعت کیوں نہیں چل سکتی؟ وجہ کی ہے آدم دنیا تو چلے گئے, اپنے 10 صحیفے نبوت نال ہی لے گئے. حضرت شیش دنیا تو چلے گئے, 50 صحیفے تے نبوت نال لے گئے. حضرت ادریس دنیا تو چلے گئے, 30 صحیفے تے نبوت نال لے گئے. حضرت موسیٰ دنیا تو گئے, اپنی تورات نبوت نال لے گئے. حضرت عیسیٰ آسمان تے اٹھائے گئے تے اپنی انجیل تے نبوت نال لے گئے. نبی داؤد دنیا تو چلے گئے, اپنی کتاب زبور تے نبوت نال ہی لے گئے. آمینہ دا لال دنیا تو ٹر گیا, آپ دی نبوت بھی قیامت تک ہے, آپ دی شریعت بھی قیامت تک ہے. اور نوا نبی بھی نہیں تے نوا دین بھی نہیں, جیڑا مرضی دین بنا کے آکھیا بھی دین ہے. ختم نبوت تے ایک میں آیت لگا پڑھنا, وہ دلالت کر دی. ایتا قرآن چ کئی نے ساری سنانا. میدان عرفات دا 9 ذوالحج جمعہ دا دن تے 10 ہجری ہے. میرے پیغمبر حج کرن واسطے مکے تشریف لے آئے نے تے 9 ذوالحج نو میدان عرفات دا تے میرے آقا اونٹنی تے چڑھے نے تے خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے نے تے آسمان تو جبریل قرآن دی ایک آیت لے کے آ جاندا ہے, الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم, سونیا
اج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے تے اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے تے جدوں آیت نازل ہوندی ہے صحیح بخاری دی روایت کتاب التفسیر ہے میرے نبی نے اپنی انگل آسمان نو اٹھا لئیے تے فرماندے نے اللہم اشہد اللہم اشہد اللہم اشہد اللہ جی تسی گواہ بن جاؤ اللہ جی تسی گواہ بن جاؤ تسی گواہ بن جاؤ چوتھی دفعہ جڑا 1.25 لاکھ 1.5 لاکھ صحابہ اجتماع میدان عرفات دے اندر ہے میرے نبی نے انہاں والے اشارہ کر کے گیا تسی بھی گواہ بن جاؤ اے گواہیاں قادیاں نے اللہ تیری گواہی اے وے جویں تو دین میرے تے نازل کیتا ہے جویں تو شریعت میرے تے نازل کیتی ہے میں منوا ان اوویں ہی صحابہ تک اس دین نو پہنچا دیتا ہے میں محمد نے اس دین چ وعدہ بھی نہیں کیتا تے کاٹا بھی نہیں کیتا ہن جدے سینے تے پورا دین اتریا ہے وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دیتی تے مولوی نو دے چھڑی ہے یہ جدروں مرضی دین چ وعدہ کرے گھاٹا کرے آکھیا بھی بدعت حسنہ ہے کا چنگا عمل ہے یہ جڑا عمل تو کرنا ہے اس عمل دا آمینہ دے لال نو نہیں سی پتا صحابہ نو نہیں سی پتا یہ بدعت حسنہ ہے حضرت امام مالک رحمت اللہ علیہ فرمایا کر دے سن جڑا انسان اسلام دے اندر نوی چیز نو رائج کردا ہے نوی کوئی چیز تھوپ دا ہے اسلام دے اندر پھر وہ اندر بدعت حسنہ ہے اصل دے اندر اس بدعتی دا عقیدہ ہے وے کہ محمد نے ساڈے تک دین پہنچان لگیا خیانت کیتی ہے پورا تے ہی کرن دے یعنی پہلو دین پورا نہیں سی دین تے ہی کرن دے اور بھئی نہیں دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکل دے او دے اندر مل دے نلکیاں دا پانی پا خالص نہیں رائے ونڈ دیاں ٹینکیاں دا پانی پا خالص نہیں تبلیغی مرکز دی ٹوٹیاں دا پانی پا پھر بھی خالص نہیں او دے اندر زمزم تے ڈیو پا پھر بھی خالص نہیں اے دے اندر کوک پیپسی پا دے پھر بھی خالص نہیں اے دے اندر زمزم دا پانی پا دے دودھ پھر بھی خالص نہیں دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلیا تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلیا ہے نعرہ تکبیر شان مصطفیٰ رحمت مصطفیٰ رحمت مصطفیٰ تاجدار ختم نبوت حضرت مولانا حافظ محمد یوسف سوری صاحب خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا ایک کام نے بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پیا کنز کدوریاں دے کوئی کھائے چھان بورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجھا بھوریاں دے سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے ایسے طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے جی آپ دی ذات جیسی کسی دی ذات ہے جی نبی دی ذات جیسی کوئی ذات نہیں پھر نبی دی بات جیسی بات کی دی بولیے ذات بھی مصطفیٰ دی تے بات بھی مصطفیٰ دی اللہ نے نبیاں نو کہہ دیتا ہے ہن قیامت آ سکدی ہے نواں نبی بولیا جی سارے آندہ متفقہ فیصلہ ہے پاہمیں کوئی بریلوی ہے دیوبندی ہے اہل حدیث ہے کسے مسلک نہ بھی تعلق رکھتا ہے جنہ کلمہ آمینہ دے لال دا پڑے ہے سارے آندہ ہی کوئی عقیدہ ہے کہ قیامت آ سکتی ہے نواں نبی نہیں آ سکتی تے جے کوئی آکھے میں نبیاں او کانا دجال بے ایمان مرتد کافر
کسیٹی دا پتر تے ہو سکتا ہے، نبی نہیں ہو سکتا؟ بولو، قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آئے گا، قرب قیامت ایک نبی نے آنا جے، اے دانا حضرت عیسیٰ علیہ السلام آنا کتے وے؟ دمشق دے اندر ایک سفید رنگ دا مینار ہے، اس مینارے دے اتے حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہوئے گا۔ ذرا گل توجہ نہ سنیا جی، وہ مینارہ بن چکی ہے، وہ مینارہ بن گیا جدے تے حضرت عیسیٰ فجر دی اذان ہو چکی ہوئے گی، نماز دا ٹائم قریب ہوئے گا، یعنی فجر دی اذان تے نماز دے درمیانے وقت دے اندر حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہونا ہے۔ آقا فرماندے نے فرشتیاں دے پران دے اتے میں ہاتھ رکھے ہونگے، ایک روایت ہوندی ہے اس مینارے تو سیڑھی آسمان نو لگائی جائے گی، اس سیڑھی دے ذریعے حضرت عیسیٰ علیہ السلام اترنگے تے مینارے نہ سیڑھی لا کے مومنین حضرت عیسیٰ نو اتار لین گے تے حضرت عیسیٰ دے والا چو پانی نچڑ رہا ہوئے گا تے زرد رنگ دا لباس پہنیا ہوئے گا۔ میرے عیسیٰ ہونگے امام مہدی جنہ دا اصل نام محمد بن عبداللہ، وہ مصلی تے کھڑے ہونگے نماز پڑھان واسطے، حضرت عیسیٰ علیہ السلام نو دوروں ویکھنگے تے کہنگے آج نبی دی حدیث سچی ہو گئی ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام آگے نے مصلی چھڑ کے پران ہو جانگے تے حضرت عیسیٰ علیہ السلام نو کہنگے آ جاؤ تسی نماز پڑھاؤ، تسی نبی ہو، اسی تھوڑے مگر نماز پڑھنا چاہنے ہیں۔ حضرت عیسیٰ علیہ السلام کی آندے نے امام مہدی نو نماز تسی پڑھانی ہے، میں آج نماز پڑھان واسطے نہیں آیا، او دنیا دے لوگ ہو میں نماز پڑھن واسطے آیا، کیوں؟ آج میں نبی بن کے نہیں آیا، محمد دا امتی بن کے آیا ہوں۔ کی بن کے آیا؟ کون کہہ رہے ہیں؟ حضرت عیسیٰ 40 سال انہاں زندہ رہنا، یہ ساریاں گلاں نبی علیہ السلام نے دس دیتی ہیں تے پیغمبر اللہ دی وحی تو بغیر بول دے بولیے وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی۔ 40 سال زندہ رہنا ہے، شادی کرنی ہے، بچے ہونے نے، پھر انہاں فوت ہونا ہے، جنازہ مسجد نبوی چ ہونا ہے، پھر قبر انہاں دی روضہ رسول چ پیغمبر دے قدماں چ بننی۔ یہ ان حتمی حدیث دے اندر موجود ہے۔ تے ایک بندہ ایتھوں انڈیا چو اٹھیا قادیاں چو، انہیں 1891 دے اندر پہلا دعویٰ یہی کیتا کہ میں عیسیٰ بن کے آیا۔ پتہ ہے تو انہوں کی نہیں؟ بولیے نہیں پتہ۔ 1891 مرزا غلام احمد قادیانی کانا الو دا پٹھا، انہیں 2 کتاباں لکھیاں، ایک کتاب دا نام ہے ازالہ اوہام، دوجی کتاب دا نام ہے فتح اسلام یا فتح الاسلام۔ انہیں 2 کتاباں چے دعویٰ کیتا کہ میں عیسیٰ بن کے آیا۔ 2 کتاباں چھپیاں کی تھے امرتسر دے شہر دے اندر ایک پریس سی، او دے اندر ایدیاں کتاباں چھپن واسطے آئیاں تے شیخ الاسلام مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ دا ارسالہ چھپدا سی، وہ اپنے کام واسطے پریس دے وچ آئے، رسالے دا پتہ کرن، پریس والے دسیا جی راتی مرزے دیاں 2 کتاباں آئیاں نے، انہیں دعویٰ کیتا کہ میں عیسیٰ بن کے آیا۔ تحریک کے ختم نبوت دا آغاز 1891 دے اندر شروع ہوئے۔ ذرا غور کیجئے۔ اور مولانا آغا شورش کاشمیری رحمت اللہ علیہ نے کتاب لکھی تحریک کے ختم نبوت، کہنے لگے میں پہلو پتا کرا کہ تحریک کے ختم نبوت دا پہلا بانی کون ہے، پھر اندر میں پوریاں کتاباں پھولیاں، جانچیا، پڑتال کی تھی، اینڈ تے نتیجے دے پہنچیا کہ تحریک ختم نبوت دے پہلے بانی
اہل حدیث دے سرخیل اہل حدیث عالم دین مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ، جنہاں نے 1891 تحریک ختم نبوت دی بنیاد رکھی، سارے کام کیتا ہے، دیوبندیاں بھی اس میدان چ کام کیتا ہے، بریلویاں بھی کیتا ہے، میں کسی دا انکار نہیں کرتا، اور حق بنتا ہے کہ ہر بندہ ختم نبوت دے میدان چ لڑے، نبی دے صحابہ لڑے نے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی دور خلافت مسیلمہ کذاب نے نبوت دا دعویٰ کیتا، میرے ابو بکر نو نیند نہیں آ رہی، آپ نے ایک لشکر تشکیل دیتا، مسیلمہ کذاب نے جا کے صحابہ لڑے، میرے بھائیو بدر چ، احد چ، خندق چ، خیبر چ، تبوک چ، حنین چ، انہیں صحابہ کسے جنگ چ شہید نہیں ہوئے جنہیں صحابہ ختم نبوت دی جنگ چ شہید ہوئے، کنے صحابہ پتہ جی 1200 صحابہ، کسے غزوے دے اندر 70 صحابہ شہید ہوئے، کسے چ 100 ہوئے، کسے چ 90 ہوئے، 1200 صحابہ نے جام شہادت نوش کیتا ہے جڑی مسیلمہ کذاب نہ ختم نبوت دی وجہ تو جنگ ہوئی، اور مسیلمہ کذاب بیٹھا سی ایک بڑی محفوظ جگہ تھے جتھے کمان کر رہے تیرے مریا کی واشی بن حرب جنہیں نبی دے چاچے امیر حمزہ نو میدان احد شہید کیتا ہے تے سینہ چاک کیتا ہے تے دا کلیجہ کڈیا تے ہندا نو دیتا ہے، پورے کٹ دیتے انگلاں دے، کان کٹ دیتے، نک کٹ دیتا ہے، ہار بنا دیتا ہے، نبی علیہ السلام فتح مکہ دے موقعہ دے بیٹھے نے، ایسرا بیت اللہ دے دہلیز دے نال تھلے ٹیگ لا کے صحابہ انہوں کو گرفتار کر کے لیا، آپ اٹھ کے بیٹھ گئے، کہنے لگے واشی کلمہ تینوں بعد چ پڑھاواں گا، پہلو مینوں میرے چاچے امیر حمزہ دی داستان شہادت تے سنا، تے جدوں انہیں داستان شروع کی تھی نبی دیاں رو رو کے داڑھی تار ہو گئی،